زور تے سنیاں کول بھی کوئی نہیں نا، ہاں پاکستانیاں کول بھی زور کوئی نہیں، جے زور پاکستانیاں کول ہوندا تے 20 کروڑ عوام ہوئے تے 300 بندے جا کے ختم نبوت تے حملہ کر دیں، تو ہومن بھی چور تے ہومن بھی ڈاکو تے عابد باکسر کہے بھئی سب تو وڈا قاتل اے وے ظالم اعلیٰ، ہاں جی سب انہیں میں نو کیا فلانے بندے نو قتل کر دیو، فلانے بندے نو قتل کر دیو، فلانے بندے نو ہووے بھی قاتل تے زینب دے قصور جا کے تاڑیاں بھی مارے تے زینب دے پیو دے سپیکر بھی بند کرے تے سارے ظلم بھی کرے تے پھر وزیر اعلیٰ ہوئے تے پھر لاہور دے تخت دے مالک ہوون تے لاہوری سبحان اللہ او زنانی دے مقابلے لبیک یا رسول اللہ نو 7000 ووٹ دیون ہووے داتا صاحب دا حلقہ، ڈوب کے نہیں مرے لاہوری، ہاں جی ڈوب کے نہیں مرے، لیکن وہ مردے اوون جنہیں غیرت ہوئے، تقریرہ ساڑیاں سنیاں تے پرچیاں کسی اور نو جا دیتی، جمعے مولویوں پیچھے پڑے تے دل کے دے ہودر دیتا، دلدار کوئی اور بڑھایا، ہاں جی لیکن کوئی بات نہیں انشاءاللہ پتے چل جان گے، ساڑھا اتنا ہی کام ہے، توجہ ہووے داتا صاحب دا حلقہ 120 تے زنانی ایک نو ووٹ، او زنانی اتھی بھی نہ ہوئے تے شیخ الحدیث تے بڑے بڑے علماء تے پیر کون ہوئے ووٹ نہ بیگ نو دیو، مجذوب بھی کون تے قوم کہے نہیں داتا صاحب تے روٹیاں کمان آئے سن، داتا صاحب کیڑا دین واسطے آئے سن، داتا صاحب تے پلازے بنان آئے سن اتھو غزنی تو چل کے، اتھے داتا صاحب دی روٹی نہیں سی چل دی تو انہاں لاہور آ کے قبضہ کیتا، لاہوری یہ ہی سمجھتے ہیں نا بھئی داتا ساڑھا احسان ہے داتا صاحب تے انہاں ساڑی زمین تے قبر بنوائی، ہاں جی اسی تا ریسے کھان والے سی رام کرن والے سی، داتا صاحب نے کیوں اتھے آ کے ساڑے وڈیاں نو کلمے پڑھائے، جے لاہوریاں دا کوئی داتا صاحب دا احسان مندے تے ساڑے مقابلے زنانی نو ووٹ کدی نہ دیں دے، اور کہاں دے اوہ سید حجویر مخدوم امم اور مرکد او پیر سنجر را حرم اور بند ہائے کو سار اساں گسیر اور در زمین ہند تخم سجدہ ریخ، اور جڑا ایتھے لا الہ الا اللہ محمد رسول اللہ دا بیج بوڑ آیا آج تا اس بابے دا نظارہ کرنا ہے کہ ایک طرف زنانی کھڑی دوسری طرف ناموس رسالت دا مسئلہ ہے تے ووٹ اسی کنوں دینا ہے، لیکن نہیں حریصے کھان والیاں قوماں نو کی پتہ ہے ووٹ کی کیا اہمیت ہوتی ہے، ناموس رسالت کی کیا اہمیت ہوتی ہے، جنہیں سویرے اٹھ کے ڈول پکڑ کے کدی چنیاں وار ٹور پینا ہے تے کدی پائے جا کے کھڑے، گھر روٹیاں بھی زنانیاں نہ پکائیاں، ہاں ذائقے بھی ہر شے دے مک گئے، روٹی بندہ کھائے تے ایویں جویں بھوسا کھا رہا ہوندا، ہاں جی ظاہر ہے زنانیاں والے کم جے کوئی نہ رہے، زنانیاں بھی اٹھ کے جناب سویرے انتظار وچ بیٹھ گئیاں چھولے پکا، او ماما کتھوں کوئی لے آئے گا جڑے سویرے اٹھ کے پراٹھے دیسی گھی دے پکا کے پتراں نوں گوڈے نال کھوان گیا، ہن ہر بندہ ہاں مارے گا، میں آکھا مارے گا تے اپنے پتراں نوں گوڈے نال روٹیاں کھوانیاں سن، جدوں چھولے کھوا کے پتر وڈے کیتے او کہندے ساڈی ماں دا کیڑا احسان ہے، اسی تے جدوں تے جمعے اسی تے جناب نان کھا کھا کے تھک گئے، ہاں جی زنانیاں کم اپنے چڑھ میاں ترقی کی جو نئی راہیں زیر آسمان نکلی، میاں مسجد سے نکلے حرم سے بیبیاں نکلی، ہاں جناب شاپنگ سینٹر آباد کیتے، گھر پتہ ہی کوئی نہیں روٹی پکانی کے کوئی نہیں، شوہر دے کپڑے تیار کرنے کے کوئی نہیں، پاکی پلیتی دیاں گلاں کوئی نہ رہیاں، ہاں جی وہ کپڑے دھونے والیاں پتنی وہ بھی پچھے گند پا کے تے ظاہر جنہاں کپڑے نال نماز پڑھنی وہ کم والیاں دھوتے، وہ آپوں بیبیاں بن کے بیٹھیاں رہیاں منجیاں تے لکھاں بیماریاں لا کے بہ گئیاں تے کام کرن والیاں بڑھیاں نوں تے نہیں نا بیماریاں لگدیاں، ہاں 20 قسم دے کھانے کھا کے اتھے بسترے تے بیٹھ تے پھر اتھی جناب ٹی ویاں لا کے تکیاں لا کے بہ دیتے تے پھر انہاں دیاں گوداں وچ محمد بن قاسم جمنے، اس واسطے اپنے آپ نو بدلو، بڑیاں ہو گئیاں تقریراں۔